میرے پران دے نے مولانا مر جانا مٹی نال مٹی ہو جانا اے جہان مٹھا تے اگلا کنے ڈیٹھا کئی آندے نے مولوی صاحب تسی پڑھتے رہو توانوں کوئی ضرورت نہیں سانوں کہن دی نمازاں تواڈے واسطے نے نمازاں بزرگاں واسطے نے ساڈے واسطے نمازاں نہیں نے اے گلاں کردے نے نا مولوی صاحب او یار ڈر جا میدان محشر تو اللہ دی پکڑ تو ڈر جا اللہ دے عذاب تو ڈر جا آندا جڑی ہوئے گی ویکھی جائے گی جدوں تیریاں ساواں ٹوٹ گئیاں اودوں کی کہے گا جڑی ہوئے گی ویکھی جائے گی جدو پیران دے انگوٹھے بند دیتے گئے ادو کی کہے گا جڑی ہوئے گی ویکھی جائے گی جدو تیرا چہرہ بند دیتا گیا ادو کی کہے گا جڑی ہوئے گی ویکھی جائے گی جدو تخت اتار کے تختے تے لٹا دیتا گیا ادو کی کہے گا جڑی ہوئے گی ویکھی جائے گی جدو تیریاں کروٹاں بدل کے پانی نہ نہایا گیا ادو کی کہے گا جڑی ہوئے گی ویکھی جائے گی جدو بیٹیاں روندیاں ہونگیاں چپ نہیں کرا سکے گا ادو کی کہے گا جڑی ہوئے گی ویکھی جائے گی جدو اعلان ہو گیا حضرات اینے ٹائم دے دا جنازہ پڑھایا جائے گا ادو کی کہے گا جڑی ہوئے گی ویکھی جائے گی جدو سامنے میت ہوئے گی پڑھیا جائے گا اللہم اغفر لہو ورحمہو وعفیہی وعفو عنہو ادو کی کہے گا جڑی ہوئے گی ویکھی جائے گی جدو تینو اس قبرستان اندر جدو تینو اس سوسائٹی اندر اتار دیتا گیا جس سوسائٹی اندر گیس بھی کوئی نہیں جس سوسائٹی اندر بجلی بھی کوئی نہیں جس سوسائٹی اندر اے سی بھی کوئی نہیں جس سوسائٹی اندر بیڈ بھی کوئی نہیں جس سوسائٹی اندر سنگے مار بھی کوئی نہیں جدو اس سوسائٹی اندر اتار دیتا گیا جتھے چلا گیا تے اذاناں تیرے کناں وچ نہیں سنائی دین گیاں شور و غل نہیں سنائے دے گا جتھے تیرے باپ نے آ کے تیرا حال نہیں پوچھنا تیری ماں نے آ کے تیرا حال نہیں پوچھنا تیرے پراواں نے آ کے تیرا حال نہیں پوچھنا پھر اس سوسائٹی اندر ایسا بھی فنکشن اللہ نے رکھے ہے کہ گنہگار بندہ سیاکار ہوئے گا اے قبر آ کے آپس وچ مل جائے گی سجی سائڈ دیاں پسلیاں کھبی سائڈ دے کھبی سائڈ دیاں پسلیاں سجی سائڈ دے ادو کی کہے گا جڑی ہوئے گی ویکھی جائے گی جدو پوچھیا گیا تیرا رب کون ہے جواب نہ ملیا تے کی کہے گا جڑی ہوئے گی ویکھی جائے گی جدو پوچھیا گیا تیرا نبی کون ہے جواب نہ ملیا ہاں لا ادری مینوں نہیں پتا میرا نبی کون ہے ادو کی کہے گا جڑی ہوئے گی ویکھی جائے گی جدو پوچھیا جائے گا تیرا دین کیا ہے کدے دین تے چلیا ہوندا تے پتا ہوندا کہے گا ہاں لا ادری مینوں نہیں پتا میرا دین کیا ہے ادو کی کہے گا جڑی ہوئے گی ویکھی جائے گی جدو اللہ غصے اندر آ گیا آواز آئے گی جہنم دا بستر لے آو جہنم دا لباس لے آو جہنم دا دروازہ کھول دے وہ ادو کی آکھے گا جڑی ہوئے گی ویکھی جائے گی جدو قبر دے اندر اللہ 99 سب مسلط کرے گا ادو کی کہے گا جڑی ہوئے گی ویکھی جائے گی گرزا مارن والا فرشتہ اے دے ہاتھ دے اندر تھوڑا ہوئے گا اگر ایک پہاڑ تے مارے تے ریزہ ریزہ تے جدو قبر میں تینوں وجن گے ادو کی کہے گا جڑی ہوئے گی ویکھی جائے گی جدو تیرے گندے اعمال شراب دے بدلے جوبے دے بدلے زنا دے بدلے ڈاکے دے بدلے چوری دے بدلے فرار دے بدلے یتیماں دا مال کھان دے بدلے ماں باپ دی نافرمانی دے بدلے استاد دی گستاخی دے بدلے جدو گندی شکل والا تیرے کول تیرا اعمال نامہ آئے گا عمل نامہ ایک صورت دی اختیار کر کے آ جائے گا انہوں تکے مار کے دور کرے گا وہ آکھے گا کیوں ناراض انہیں آنا کنزو کا آنا مالو کا میں تیرا خزانہ جڑا شراب تے لوندا رہا جڑا جوبے تے لوندا رہا جڑا دھوکے بازیاں تے لوندا رہا جڑا حرام کماندا رہا وہی تیرا مال آ ادو کی کہے گا جڑی ہوئے گی ویکھی جائے گی جدو اللہ 99 سب مسلط کرے گا کوئی بچان والا نہیں ہوئے گا ادو کی آکھے گا جڑی ہوئے گی ویکھی جائے گی اور مولوی صاحب تسی پڑھو تسی پڑھنی نے ساڑھے واسطے نہیں نے یہ ہے بے نماز بندہ اللہ فرماندے نے انہوں تو میں دنیا تے ذلیل کر دینا ہے یا اللہ کمیں کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انه الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق انج کرانگا بیمار کرانگا تے علاج ادا کوئی نہیں کر سکے گا جواب ہی ملتا جائے گا بڑے بڑے ہاسپٹلاں وچوں بڑیاں بڑیاں ڈگریاں ڈاکٹراں دیاں فیل ہو جان گیاں تے کہن گے ساڈے ولوں جواب ہے انہاں بے بس کر دیاں گا پھر کہن گے کوئی ڈاکٹر لے آؤ کوئی حکیم لے آؤ حکیماں دیاں حکمتاں بھی بیکار کر دیاں گا پھر کہن گے کوئی دم درود والا لے آؤ انہاں دے دم دا اثر بھی ختم کر دیاں گا
پھر کہیں گے پتہ نہیں کیڑی پکڑے چے پنڈلی تے پنڈلی رگڑے گا حتیٰ کہ دی روح پیرائیں چو نکل جائے گی ہتھیں چو نکل جائے گی ہولک تے آ کے اڑ جائے گی نہ زندگی ملے گی نہ موت ملے گی کون ہے اے دے باپ نو بلاؤ باپ آندا ہے پترا جے تیرے میری وجہ تو پکڑے تے میں تینوں معاف کیتا ماں کہندی ہے بچیا جے میری وجہ تو پکڑے تے میں معاف کیتا پر آ کہندے نے ویرا جے ساڈی وجہ تو تیرے تے کوئی سختی ہے تے معاف کیتا تیاں کہندے نے ابو جی جے ساڈی وجہ تو کوئی سختی ہے تے معاف کیتا بیوی کہندی ہے سرتاج جے میری وجہ تو کوئی سختی ہے تے میں معاف کیتا او دے کولو معافی کیوں نہیں جے منگ دے جڑا ناراض ہے دے نال اونوں آکھو اللہ نو معاف کر دے تیاں آکھن اللہ نو معاف کر دے پتر آکھن اللہ نو معاف کر دے بھرا تے بھینا ماں تے پیو اللہ دے سامنے ہاتھ بن کے آکھن اللہ ہونے نو معاف کر دے ان بطش ربک لشدید اللہ تیری پکڑ بڑی سخت ہے اللہ معاف کر دے اللہ فرماندے نے لوکاں کولوں معافیاں منگدا پھرنا ہے تے جرم دا پتہ ہی یا اللہ کیڑا جرم ہے فلا صدق ولا صلی اے آدھی سی جھوٹ بولن دا تے آدھی سی کہ نماز نہیں سی پڑھدا نہ انہیں کدے سچ بولے نہ کدے نماز پڑھی اس وجہ تو میں اللہ نے انہوں ذلیل کر دیتا ہے دنیا دے اندر بھی لوگ جدو بھی کوئی گندی گل کرنے لگے او دی مثال دیں گے وے کیسی فلانا او دی روح نہیں سی نکل دی قیامت والے دن اللہ تعالیٰ بے نماز بندے نو جدو اٹھائے گا قارون حامان نال اٹھائے گا یوم اذن یستر الناس اشتاتا لیروا اعمالہم جدو الگ گروہ ہو جان گے نا بے نماز قارون نال کھڑا ہوئے گا فرعون نال کھڑا ہوئے گا شداد نال کھڑا ہوئے گا ابی بن خلف نال کھڑا ہوئے گا پھر جہنم دے نچلے گڑے وچ اللہ سٹے گا میرے دوستو